گھر دے جتنا چھوٹے بڑے معاون اللہ فوت ٹھیک چکے سب کی روح پیش کرنے قبول و منظور فرما، سب کی بخشش و مغفرت فرما مالک، پوری جماعت دے جتنا عزیز ہمارے فوت چکے سب کی بخشش و مغفرت فرما، سب کے قبراں دے اپنی رحمت دا نزول فرما مالک، آمدن خطان جنی غلطی کوتاہی معافی عطا فرما مالک، تیری بارگاہ دے وچ علل اعلانیہ گناہ توبہ کرنے قبول فرما مالک، سارے ظاہری گناہ معاف فرما، سارے باطنی گناہ معاف فرما، آمدن کیتے ہوئے گناہ معاف فرما، خطان کیتے ہوئے مالک نہ فرمایا بخشش و مغفرت عطا فرما، سنت بابرکت کی دے صدقے مالک سب دے دل دے جائز نیک مقاصد کامیابی کامرانی عطا فرما مالک، بیماراں کو شفا عطا فرما، بے اولاداں کو اولاد نرینہ عطا فرما مالک، بے رزقاں کو رزق عطا فرما مالک، پریشان حالے دے پریشان دور فرما مالک، جانی جان ربی تو صاحب سنیان ربی مالک، جو دل دے اندر نئے تمنات پاکے اور اللہ انہیں نیک تمنات اندر کامیابی تے کامرانی عطا فرما مالک الملک مولا جو لاوارث مسلمان قبرستان میں دفن ان دی بخشش فرما مالک الملک مولا جو اس وقت تیرے عذاب عظیم دی گرفت اندر مبتلا ہے اللہ ان دی بخشش و مغفرت فرما مالک، جو قبراں دے اندر دعاواں دے منتظر نسل سب دی دعاواں انہاں دے حق دے اندر شرف قبول فرما مالک، جڑے پچھلی عید تے بانے تیرے اثر نال عید پڑھ کے اللہ کی دنیا کو پردہ بٹا کے محبوب دے صدقے انہاں دی روح پیش کرنے قبول فرما پروردگار عالم خصوص بے خصوص سونے وقت دا صدقہ میں گناہگار دی اگر کوئی نیکی تیری بارگاہ قابل قبول روزے تراویح ذکر اذکار اللہ انہیں دے توسط جناب میرے بھائی محمد اسماعیل صاحب دی بخشش فرما اللہ آمدن خطان کیتے ہوئے کوتاہی معافی عطا فرما قبر دے کروڑا آرام تے برکت نازل فرما البسو ہو بے لباس الجنہ عطا فرما قبر دے اندر فخر شروع ہو بے فراش الجنہ عطا فرما قبر دے جمی منزلہ آسان فرما مالک، جتنا تیرے بندے پیارے ان دنیا کو چاہنے والے اللہ میں نات نہیں جانتا سب دے حق دعا مند اللہ حاجی بھٹا صاحب اور دیگر سارے جتنا آباد میرا اللہ حاجی چمنا صاحب وہ فوت کی اللہ تیرے گھر دے معاون ہیں، خاص معاون ہیں میرا اللہ انہیں دی قبران سے کرونا رحمت دے برکت نازل فرما مالک، محبوب کے صدقے جتنا معاون